الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا آج دے دن میں تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے اور تواڈے تے اپنی نعمت میں پوری کر دیتی ہے تواڈے واسطے پسند کیتا ہے تے دین اسلام نو کیتا ہے۔ معزز سامعین حضرات، دین دا معنی ہے قانون، قانون بنان دا اختیار صرف اللہ نو ہے۔ ان الحکم الا للہ، قانون فیصلہ صرف اللہ دا، اللہ تو علاوہ اور کسی دا نہیں۔ اللہ نے قیامت تک واسطے اپنے بندیاں لئی جیسے چاہے ویسے قوانین بنائے اور اوپر مور لگا دیتی، میں جتنے فیصلے قوانین بنانے سن، فیصلے کرنے سن، کر لئے نے۔ ہن دین ہو گیا ہے مکمل، ادھی اندر کسے اضافے دی گنجائش نہیں۔ جو دین اندر اضافہ کرے گا، شریعت مطہرہ نے اس اضافے دا نام رکھے ہے بدعت۔ بدعت بڑی ہی نقصان دہ چیز، ایک ہے شرک، ایک ہے کفر۔ نہ شرک اچھا نہ کفر اچھا۔ کفر بھی اعمال برباد کرتا ہے، شرک بھی اعمال برباد کرتا ہے۔ لیکن کفر اور شرک وہ ہے اعلانیہ شریعت مطہرہ دی مخالفت۔ بدعت
یہ ایسی نقصان دہ صورت ہے کہ انسان اینو نیکی سمجھ کے کردا ہے، لیکن یہ نقصان دہ شاید ان صورتوں تو بھی زیادہ ہوئے۔ میں اپنے عنوان دے 3 باب بناواں گا۔ ایک باب ہوئے گا کہ بدعت ہے کیا، بدعت دے دوسرا باب ہوئے گا بدعت دے نقصان کتنے نے، پھر تیسرا باب ہوئے گا کہ بدعت نو بچاؤن واسطے تاویلات فاسدہ، ضعیف اور موضوع من گھڑت روایات دا سہارا، قول و اقوال دا سہارا، انہاں دی قرآن و سنت دی روشنی اندر تردید۔ سب تو پہلے عرض کراں بدعت دی پہچان کراواں، بدعت ہے کیا؟ نبی رحمت علیہ السلام دی حدیث مطہرہ پڑھن لگا، 2 روایتاں دی ملا کے عبارت، صحیح مسلم، سنن نسائی۔ نبی رحمت علیہ السلام نے ارشاد فرمایا ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا لوگو ساریاں کلامات تو بہتر اللہ دی کتاب، اللہ دی کلام ہے، اور ساریاں طریقیاں تو بہتر طریقہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دا۔ وشر الامور محدثاتها، فرمایا دین دے اندر جو نواں کام ہے او شارے، وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ، اور دین دے اندر ہر نواں کام بدعت ہے، وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ، اور ہر بدعت گمراہی ہے، وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ، فرمایا ہر گمراہی دا ٹھکانہ دوزخ ہے۔ بہتر ہر بہتر تھی بہتر رام محمد والا، مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا، بدعت او جو بعد نبی دے نوی بناوٹ آئی، ہر کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا، وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا۔ اے ہے بدعت۔ میرے پیغمبر
صلی اللہ علیہ وسلم نے بدعت دی پہچان کرائی. فرمایا لوگو جیڑا کم ساڈے دین دے اندر نواں کیتا جائے. صحیح مسلم دی روایت میرے پیغمبر فرماندے نے فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. فرمایا جو ساڈے دین دے اندر نواں کم کیتا جائے جیڑا پہلا تو ثابت نہیں. من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. فرمایا جیڑا کم دین دی اندر کو ایسا نواں کم ہے جیڑا پہلا تو ثابت نہیں ہے، دین اندر نواں ہے لیکن پہلا تو ثابت نہیں، فرمایا او مردود او ہے بدعت. مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 راتاں باجماعت قیام رمضان کرایا. قیام اللیل کہہ لو، قیام رمضان کہہ لو، جدا بعد دی اندر نام نماز تراویح رکھیا گیا. نماز تراویح نبی پاک نے 3 راتاں جماعت نہ پڑھائیاں. اس تو بعد میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے تہاڈا شوق اللہ نو اینا پسند آیا ہے، مینوں خطرہ پیدا ہویا کہ تہاڈے تے نماز فرض نہ ہو جائے. آپ نے تراویح نہیں چھوڑی، تراویح دی جماعت کرانی چھوڑ دیتی. آپ جماعت چھوڑی، صحابہ نو منع نہیں کیتا بھی تسی جماعت نہیں کرانی. ایک گروہ ہے انہوں نے اس سے ہی حدیث نو سامنے رکھ کے نماز تراویح دا مطلق انکار ہی کر دیتا ہے کہ نماز تراویح ہے ہی نہیں. جبکہ اور یہ روایت پیش کرن کے دیکھو نبی علیہ السلام نے چھوڑ دیتی 3 راتاں پڑھائیاں، تسی کیوں پڑھتے ہو؟ صحیح ابن حبان دے اندر اور میزان الاعتدال دے اندر حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دا واقعہ حسن سند دے نال. حضرت ابی بن کعب نبی پاک علیہ السلام کو لائے، کہندے نے سونے پیغمبر دی رمضان دی ایک رات میرے نال عجب معاملہ پیش آیا. فرمایا او کی؟ حضرت جی میرے خاندان دیاں عورتاں جمع ہویاں، مینوں کہندیاں نے او بھائی تینوں قرآن بڑا یاد ہے تے سانوں تو تراویحاں جماعت نال پڑھا. سونے پیغمبر جی میں انہاں نوں 8 رکعتاں تے وتر علیحدہ پڑھائے. 8 دے لفظ نے اتھے 8 رکعتاں تے وتر علیحدہ پڑھائے. اگر تراویحاں دی جماعت شریعت دے اندر منع ہو گئی ہوندی تے میرے پیغمبر فرماندے او بھائی جدوں میں تراویحاں دی جماعت چھڑ دیتی ہے تو تراویحاں دی جماعت کیوں کرائی ہے؟ کیونکہ پیغمبر دا خاص ہے، کسی غلطی تے پیغمبر چپ نہیں ہوندا، کیونکہ پیغمبر دا چپ رہنا تقریری حدیث بنتا ہے. کوئی مسلمان کوئی گل کرے نبی پاک دی موجودگی چی یا کم کرے، حضرت تے خاموش رہن تے تقریری حدیث بندی ہے، مور لگ دی. اگر جماعت منع ہوندی شریعت اندر تو نبی علیہ السلام صحابی نو ٹوک دیندے، روک دیندے. روکیا نہیں، ثابت ہویا تراویحاں دی جماعت آپ نے فرضیت دے ڈر تو چھوڑیے، منع نہیں. ہن اے سی سنت. ہن نبی علیہ السلام دنیا تو تشریف لے گئے، جناب ابو بکر صدیق رضی اللہ دا زمانہ آیا، بڑے فتنیاں دے منہ کھل گئے. کتے
ختم نبوت دے عقیدے تے ڈاکہ ڈالن والے، کتے منکرین زکات دا فتنہ، کتے اور فتنہ، خلافت دا دور بڑا مختصر، تقریباً 2.25 سالہ دور۔ پھر انہاں تو بعد جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور آیا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے مجلس شورا دے نال مشورہ کر دے نے، فرما دے نے ویکھو نبی پاک دے زمانے دے اندر تے وحی دا نزول ہویا کردا سی، ادوں تے خطرہ سی کہ کتے وحی تے آ کے فرض نہ ہو جائے، ہم تے وحی دا سلسلہ منقطع ہو گیا ہے، ہن فرضیت دا خطرہ نہیں، لہذا تراویاں دی جماع سنت نو جاری کر دینا چاہیے۔ تراویاں دی جماعت حضرت عمر دا مشورہ پاس ہو گیا۔ حضرت نے 2 امام مقرر کیتے نے، لوکاں نو واری واری تراویاں پڑھان۔ ہمارا عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ ابی بن کعب و تمیم الداری ان یقوم للناس 11 رکعہ۔ حضرت عمر نے ابی بن کعب تے تمیم داری نو آرڈر دیتا ہے کہ لوکاں نو 11 رکعتاں جماعت دے نال پڑھایا کرن۔ یہ روایت موطا امام مالک مصنف ابن ابی شیبہ دونوں دی اندر موجود ہے۔ ہون ذرا بات ہے، ابن ابی شیبہ اندر 20 رکعت دے لفظ بھی نے، لیکن وہ روایت شاذ ہے، یہ روایت صحیح، یہ دیتے کوئی کسی قسم دا کسی دا اعتراض نہیں۔ 11 والی تے 11 چو 3 وتر کڑ لو، باقی 8 رکعت رہ گئی نماز تراویح۔ ہون جڑی میں بات کرنا چاہنا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے یہ جڑی تراویاں دی جماع شروع کیتی ہے، ویکھن دے اندر تے نویں ہے، یہ ویکھن دے اندر تے نویں ہے، لیکن حقیقت دے اندر نویں نہیں۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے، پہلا تو ثابت ہے، یعنی حدیث دے وچوں ثابت ہے، یہ طریقہ چھوڑ دیتا گیا سی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایدہ اجرا کر دیتا، جاری کر دیتا۔ ایک بھلیکھا پایا جاندہ ہے، ایک حدیث صحیح مسلم دی سنا کے، چونکہ ہن موقع ہے جڑی میں حدیث پڑھی، یہ دے اگے بڑا موقع ہے اس حدیث نو بیان کرن دا۔ لوکاں دے سامنے مفتیان تے لوکاں دے علامے تے فہامے ایک حدیث صحیح مسلم دی پڑھ کے تے لوکاں نو بڑے مغال تے ڈال دینے۔ میرے پیغمبر دی حدیث من سن فی الاسلام حسنا، من سن فی الاسلام حسنا، جو آدمی اسلام میں کوئی اچھا طریقہ جاری کرے، اچھا طریقہ جاری کرے، تو جتنے لوگ اس پر عمل کریں گے ان سب کے برابر اس طریقہ جاری کرنے والے کو ثواب ملے گا اور ان کا ثواب بھی کم نہیں ہوگا۔ یہ صحیح مسلم دی روایت ہے، بالکل صحیح حدیث۔ ہن تسی اندازہ کرنا یہ حدیث بیان کر کے کس طرح تحریف معنوی اور تعویل فاسدہ کیتی جاندی ہے۔ تحریف دا معنی ہوندا ہے بدلنا۔ تحریف 2 صورتاں دی ہوندی ہے، لفظ بدل دینے قرآن تے حدیث تے، یہ بھی کفر ہے، قرآن نے کیا ہے۔ نمبر 2 تحریف معنوی، لفظ نہیں بدلے، معنی بدل دیتا، یہ بھی کفر ہے۔
قرآن تے حدیث تے معنی نو بدل دینا، دو چیزاں۔ تیسری ہے تعویل فاسدہ۔ تعویل کہندے نے تشریح نو، تفسیر نو، بھی اے دا معنی چونکہ بندا ہے۔ تعویل فاسدہ یعنی وہ تفسیر غلط کرنی۔ تین چیزاں لوکاں وچ پائیاں جا رہی ہیں۔ اہل حدیث تو علاوہ لوکاں اندر تین چیزاں پائیاں جا رہی ہیں، تحریف لفظی، تحریف معنوی اور تعویلات فاسدہ۔ مرزا غلام محمد قادیانی انہیں پہلے دن تو دعویٰ نبوت نہیں سی کر لیا، پہلے تعویلات فاسدہ کردا سی۔ ساڈے اہل حدیث جماعت دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، انہوں نے اس بندے تے اس وقت کفر دا فتویٰ لایا سی جدو تعویل فاسدہ کردا سی۔ فرماندے سن مینوں اس بندے چو بدبو آ رہی ہے، یہ تعویلات فاسدہ، اور غیر اہل حدیث اس ویلے بھی دا دفاع کردے سن، نہیں جی وہ تعویل ہی کیتی۔ یعنی اہل حدیث اس قدر خبردار اور ہونا چاہیے، چکنے ہو وہ کوئی تعویل غلط کرتا ہے وہ دا تعاقب کرو، یہ ساری ذمہ داری ہے ہر کسی دی۔ اللہ اکبر۔ ہن تعویل کیتی، اے جڑی میں حدیث پڑھ لگا تعویل کیتی کی نبی پاک علیہ السلام فرماندے نے من سن فی الاسلام حسنا، جیڑا بندہ اسلام دے اندر کو اچھا طریقہ جاری کردا ہے تے او دے تے جننے لوکی عمل کرنگے انہاں دا ثواب گھٹ نہیں ہوئے گا، لیکن انہاں ساریاں دے برابر اللہ پاک کو اس طریقے نو جاری کرنے والے نو ثواب عطا کر دے گا۔ ہن جڑے بتی لوکی نے بتی مولوی یہ حدیث پیش کر کے تے لوکاں دا ذہن بناندے نے، ویکھو جی نبی پاک نے فرمایا من سمنا فی الاسلام میں حسنا، یہ دین دے اندر کو اچھے اچھے طریقے جاری کرو، لہذا سا دین اندر اچھا طریقہ جاری کر دیتا ہے۔ ایک بندہ فوت ہو گیا ہے، اسیو دے کلہ تے لوکانو جمع کرنے جمع کر کے تے آیت کریمہ پڑھانے جمع کر کے تے فاتحہ پڑھنے پھر او دا سوال بخش دینے دسویں تے بلانے لوکانو کہنے قرآن پاک پڑھ کے لے آؤ، قرآن پاک لے آندے نے، پھر اسی او دا ثواب انو بخش دینے تاکہ میت بخشی جائے۔ اسی طرح 40واں، اسی طرح سالانہ برسی یا سالانہ ختم، جی اسی طرح عرس ہے، اسی طرح جشن میلاد، یعنی یہ سارے اسی دین دے اندر اچھے طریقے جاری کیتے نے، اچھے اس حدیث دی روشنی اندر۔ آئیے ہن اللہ دے رسول علیہ السلام دی حدیث دا ترجمہ تشریح حدیث وچوں عرض کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا من سن فی الاسلام حسنا، جڑا بندہ اسلام دے اندر کو اچھا طریقہ جاری کردا ہے۔ ہن اچھا طریقہ کیدا ہے؟ کیا میرا طریقہ اچھا ہے؟ تہاڈا اچھا ہے؟ کسی علامے دا اچھا ہے؟ کسی مفتی اور امام دا اچھا ہے؟ نہیں، نبی پاک نو پوچھئے کدا طریقہ اچھا ہے جڑا جاری کرنا ہے۔ میرے پیغمبر فرماندے نے ان خیر الحدیث کتاب اللہ و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ جدو نبی پاک نے کہہ دیتا کہ سارے طریقیاں تو بہتر طریقہ میرے محمد دا صلی اللہ علیہ وسلم، سارے طریقیاں چو بہتر طریقہ نبی پاک دا، جیڑا نبی پاک دے کسے طریقے نو جاری کردا ہے، مثلا پہلا رک گیا ہے جاری کردا ہے، جیسا کہ میں پہلے حدیث پیش کر چکے ہاں،
حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تراویاں دی جماعت دا طریقہ جاری کیتا تے اپنے کولو نواں طریقہ نہیں بلکہ نبی پاک دا طریقہ جڑا فرضیت دے ڈر تو چھڑ دیتا سی اس طریقے نو جاری کر دیتا ہے۔ اور صحیح مسلم دی حدیث دے مطابق قیامت تک جننے لوگی تراویاں جماعت نہ پڑھن گے انہاں دا ثواب تے کٹے گا نہیں، لیکن انہاں ساریاں دے برابر اللہ عمر بن خطاب نو ثواب پہنچاندا رہے گا۔ آج من سن فی الاسلام سن حسنا، من سن فی الاسلام سنتا حسنا۔ ایک اور بات عرض کرا، کئی ایسے دیہات سن جنہ دیہاتاں دے اندر قصداً نماز عید مسجد دے اندر پڑھی جاندی سی، یا کئیاں دیہاتاں دے اندر مرد جڑے نے اوتے باہر جا کے عید دی نماز پڑھ دے، لیکن عورتاں نو باقاعدہ طور تے مسجداں دے اندر پڑھن دی اجازت سی، باہر جان دی اجازت نہیں سی۔ لیکن علماء اہل حدیث نے محنتاں کیتیاں، لوکاں نو حدیثاں سنا سنا کے سین بنایا کہ میرے پیغمبر دی سنت وے طریقہ وے کہ ساریاں بیبیاں نو باہر عیدگاہ دے اندر لے جایا جائے اور بغیر وجہ تو مسجد دے اندر بغیر عذر تو عید نہ پڑھی جائے، باہر کھلے میدان اندر پڑھی جائے۔ حضرات نبی پاک دا طریقہ سی، لیکن ایسے علاقے اندر اے سارے ہندوستان پاکستان دے اندر اے طریقہ گم سی۔ جنہ جنہ علماء کرام نے جنہ چکاں تے شہران دے اندر محنت کر کے نبی پاک دے طریقے نو جاری کر دیتا ہے، جنی دیر طریقے تے لوکی عمل کر دے گے انہاں دے برابر اللہ ثواب انہاں علماء نو قیامت تک پہنچاندا رہے گا۔ آج من سن فی الاسلام سنتا حسنا، یہ دا مطلب اے نہیں کہ اپنے کولوں کو نواں طریقہ، مینوں کی پتا میرا طریقہ اچھا کہ نہیں، طریقہ تے شریعت نے دسنا اچھا کہ نہیں، تے پھر ساریاں طریقیاں تو اچھا تے بہتر طریقہ نبی پاک علیہ السلام دا۔ حضرات اس واسطے میں عرض کر دیتا ہے جنہ لوکاں نے نبی پاک علیہ السلام دی اس حدیث نو سامنے رکھ کے تے فتوے دے دیتے نے، دیکھو جی کلاں دا ختم ہی دین اندر اچھا طریقہ ہے، 40ویں دا ختم بھی اچھا طریقہ ہے، 10ویں دا بھی اچھا طریقہ ہے، عرس بھی اچھا طریقہ ہے، میلہ بھی اچھا طریقہ ہے۔ حضرات نا ساریاں دی طویل فاسدہ ہے، اے طویل غلط طویل ہے، غلط تعبیل ہے، لہذا اے طویل قرآن دے خلاف تے حدیث دے خلاف ہے، کیونکہ میرے پیغمبر فرماندے نے من احدث فی الاسلام، میرے پیغمبر فرماندے نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، جیڑا ساڈے دین دے اندر کوئی ایسا طریقہ نواں لے آندا ہے جیڑا پہلا تو ثابت نہیں، نبی پاک فرماندے نے او مردود ہے۔ کلہ دا ختم نبی پاک تے نبی پاک دے صحابہ تو ثابت نہیں۔ ایک روایت پیش کیتی جاندی ہے کہ نبی پاک دے بیٹے جناب ابراہیم فوت ہوئے 17 مہینیاں دے ہو کے، نبی علیہ السلام نے حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ آرڈر دیتا، کھجوراں لے آؤ، دودھ لے آؤ، شہد لے آؤ، پنیر لے آؤ۔ آپ نے تے سورۃ فاتحہ پڑھی، سورہ الحاقم التکاثر پڑھی، کل پڑھے، فرمایا اے سارے نو چیز ونڈ دے ہو، اللہ اس جو میں پڑھیا ادا ثواب میرے بیٹے ابراہیم دی روح نو پہنچا دے۔ اکثر ختمہ تے روایت پڑھی جاندی ہے، پیش کیتی جاندی ہے، لیکن پوری دنیا دے مولوی کٹھے ہو کے ٹل لا لین صحیح سمجھنا اے روایت کے تو ثابت کر سکتے ہی نہیں، کڑی ہوئے روایت صرف بھولے لوکاں نو چپ کران واسطے۔ اللہ اکبر۔ دیکھو مشہور حدیث صحیح بخاری دی،
وہ جڑی مسجد دی صفائی کردی سی بی بی کالے رنگ دی مائی سی وڈیری فوت ہو گئی. صحابہ اکرام نے رات دے ٹائم بی بی دا جنازہ پڑھیا تے بی بی نو دفنا دیتا ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ابن ابی شیبہ دے وچ آندا ہے میرے پیغمبر نے تیسرے دن ایک روایت چاہتا ہے دوسرے جاندہ تیسرے دن میرے پیغمبر نے پوچھا بی بی نظر نہیں آ رہی بی بی کتھے دے تے کلاں دا ختم ہوندا ہے دوسرے دن جے او بی بی دا چلو جنازے تے صحابہ اکرام نے آپ نو زامت نہ دیتی آپ ستے سن تکلیف نہ دیتی لیکن کلاں دا ختم تے دنے ہوندا ہے دنے تے نبی پاک جاگ رہے سن جے کلاں دا ختم نبی پاک کو دے شامل سن مائی دے کلاں دے ختم اندر تے پھر تیسرے دن آپ نو پچھن دی لوڑ کی سی مائی کتھے دے تے جے نبی پاک علیہ السلام کوئی کہے کہ نبی پاک شامل نہیں ہوئے کلاں ادا مطلب ہے پھر صحابہ کرام کلے کلے کلاں دیاں پھلیاں چھولے کھا گئے نبی پاک نو دسیا ہی نہیں تے اے تے صحابہ تے اسی امید رکھ سکدے ہی نہیں صحابہ تے قدم قدم چک دے تے نبی پاک نو پوچھ کے چک دے اے گل قابل غور ہے. اللہ اکبر حضرات ان پتہ چلیا کہ ایک کلاں دا تے تیسرے دا تے ساتویں دا تے دسویں دا 40ویں دا یا سالانہ برسی یا سالانہ عرس یا سالانہ ختم ہے اے سارے دین دے اندر نویں طریقے نے اور اے اچھے طریقے نہیں اے بدعت ہے کیونکہ میرے پیغمبر فرماندے نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد جڑا ساڈے دین اندر کو نواں طریقہ کردا ہے فرمایا جڑا پہلا تو ثابت نہیں او مردود ہے. اور دوجے مقام تے فرما دیتا کل محدثۃ بدعہ دین اندر جڑا بھی نواں طریقہ ہے او بدعت ہے. دین اندر ہر نواں کام بدعت دین دے اندر ہر نواں کام بدعت دین دے اندر ہر نواں کام بدعت ہے. حضرات ایتھے آ کے سمن میں بات عرض کر دیواں توجہ فرما دے ڈایا جے ساڈے اہل حدیث دے اندر بھی ویکھا ویکھی کئی جگہ تے بدعات آ رہیاں نے والدہ فوت ہو گئی کسی دی والد فوت ہو گیا بیٹا فوت ہو گیا بھائی فوت ہو گیا کوئی فوتگی ہو گئی اور دوسرا دن یا تیسرا دن اہل حدیث بھی کئی کہن لگ پیندے نے چلو فلانے مولانا صاحب نو سدو اسی ختم تے نہیں دلانا کلاں دا البتہ مولانا درس دین گے کھانا پکائے ہے سارے کھانا کھان گے ساڑی اماں واسطے دعا ہو جائے گی ابو واسطے سارے مل کے دعا کرن گے اللہ ساڑی امی تے ابو نو بخش لے گا. میرے پراؤ جس طرح انہاں دا کل ساتاں دسواں دین اندر نواں کام بدعت ہے اہل حدیث دعا دے بانے درس دے بانے میت واسطے کٹھ کرے تیجے دن چوتھے دن پنجویں دن چھویں دن سال بعد 2 سالاں بعد یہ بھی شریعت اندر نواں کام ہے یہ بھی بدعت ہے. میت واسطے 2 کٹ ثابت نے صرف 2 نماز جنازہ قبر تے دعا بس آنے میت واسطے لوگوں نے جمع کرنا یہ تو بازرہ توجہ فرما دے ڈایا جے 2 کٹ شریعت تو ثابت نے نماز جنازہ واسطے لوکانو کٹ کر سکتے ہو اعلان بھی کر سکتے ہو فلانا فوت ہو گیا اس میت دے واسطے آؤ دعا کرنی ہے اور جنازہ پڑھ لیا تے آؤ قبر تے میت واسطے دعا کرنی ہے. میت واسطے 2 جگہ تے لوکانو جمع کر سکتے ہو شریعت اندر جائے دے لیکن اگر یہ دے تو علاوہ تیسرا کٹ کیتا تے دین اندر نواں کام میں بدعت پاویں کو اہل حدیث کرے بدعت
دین وے نواں کام ہے۔ پھر سوال پیدا ہوتا ہے، حضرت 3 دن لوکی بہندے نے پورے تے، پھر ایک کٹ کتھوں آ گیا؟ ایک کٹ میت واسطے نہیں، جڑا میت واسطے کٹ کردا وہ غلط ہے۔ ایک کٹ میت دے ورثاء واسطے وے۔ کیوں کٹ کیتا میت دے ورثاء واسطے؟ 3 روایتاں پیش کر لگا۔ پہلی روایت سنن ابن ماجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، جیڑا بندہ کسے مسلمان نال او دی مصیبت تے تعزیت کردے، مصیبت تے تعزیت کردے، مصیبت کو فوتگی ہو گئی، کوئی چیز گم ہو گئی، کوئی مال ڈنگر دا نقصان ہو گیا، یہ تعزیت صرف بندے دی جان دے فوت ہونتے نہیں، ہر مصیبت تے تعزیت کی ہے صبر تسلی دینا۔ مجھ بڑی پیاری سی، اچانک مر گئی، اچھا بھائی اللہ تینوں نعم البدل نصیب کرے، اچھا بھائی مالک دا فیصلہ سی، صبر کری اللہ تینوں ضرور دا بدلہ دے گا۔ اے وے صبر تسلی، اے وے تعزیت، اسی طرح فوتگی دے موقع دے۔ دوسری روایت سنن نبی داؤد دے اندر ہے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک انصاری صحابی دا جنازہ پڑھا کے تے واپس آ رہے نے۔ حضرت جس ویلے مین بازار چو پہ گزر دینے تے اس گلی دے اگوں دی گزرے، جیڑی گلی اندر فوت گئے، دور ایک بی بی چل دی نظر آئی۔ میرے پیغمبر فرما دینے لگدا کہ میری بیٹی فاطمہ آ رہی ہے۔ نبی پاک علیہ السلام رک جاندے نے، حضرت سیدہ فاطمہ آندیاں نے، بیٹا کدھر گئی ہیں؟ ابا جی میں فوتگی والے کر گئی ساں تعزیت دے واسطے۔ 2 روایتاں۔ تیسری سنن نسائی دی روایت، حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امحل رسول اللہ صلی اللہ علیہ وسلم آل جعفر الثلاثہ، میرے پیغمبر نے انہاں نو حضرت جعفر طیار دے اہل و عیال نو انہاں دے وارثاں نو نبی پاک نے 3 دناں دی مہلت دتی۔ 3 دناں دی مہلت، 3 دناں دی، 3 دناں دی مہلت دیتی ہے کہ 3 دن جنہیں رونا ہے۔ ایتھے بھی ہن 3 چیزاں سنے آجے، ایک ہے سوگ، ایک ہے صدمہ، ایک ہے اکھاں دا رونا، ایک ہے زبان نہ اچھی آواز نہ رونا، اور 5ویں نمبر تے ایک ہے وین۔ یہ 5 چیزاں علیحدہ علیحدہ، 5 دا علیحدہ علیحدہ حکم ہے۔ وین انہوں عربی کہندے نے نوحہ، یہ ہوندا ہے کسے فوت شدہ دا نام لے کے او دیاں تعریفاں کرنیاں اچھی اچھی رو رو کے، او دے بارے جملے، ہائے وے پترا تو نہ مردا، تیری جگہ تے میں مر جاندا، تو میرا لک ہی توڑ دیتا ہے، تو سارے کاروبار توڑ دیتے، اے وین ہے نوحہ۔ نبی علیہ السلام نے فرمایا کفر یا کما چو کام میں، جی میں آج کل کئی مولویاں شروع کیتا ہے نا، مائے نی مائے آئے گی کیڑی رتے، ماں تینوں کتھوں لب کے لے ہاں، یہ ماتم ہے پڑا نو ہے، یہ کفر یا کما چو کام میں، صحیح مسلم دی حدیث، نہ ہاں کفر یا کما چو کام میں۔ کوئی ہاتھ جوڑ جوڑ کے واسطے پانڈے ہے، کوئی کہندا ہے او تین میں گل سمجھا جاواں، خورے کو کی کہندا ماں پیو تو پہلو عام مر جائیں، ہن جی دی موت نہیں آئی خودکشی کر لے۔ یہ چنگیاں تقریراں ہو رہی نے، ایمان لٹن ڈے نے قوم دا، نالے پیسے نالے ایمان، ساڈے سٹیجاں تے دکھ دی گل ہے۔ نام رکھ دیتا ہے نعت، اللہ اکبر اللہ اکبر۔ تو بات تے غور کرنا، نوحہ
ایک بات، دوسرا ہے صدمہ. صدمے دی لمٹ نہیں. صدمہ ہوندا ہے دل دے اندر دکھ درد غم، اے وے صدمہ، اے دی لمٹ نہیں. اے دیر بعد بھی تازہ ہو سکتا ہے. نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ عنہ جنگ احد شہید ہوئے. واہ 5-7 سالاں بعد وحشی بن حرب جو آپ دا قاتل سی آیا نبی علیہ السلام دے سامنے آ کے جدوں نے دسیا نا، آپ نے کیا واقعہ بیان کر، انہیں واقعہ بیان کیتا شہادت دا، تے نبی پاک دے دل اندر صدمہ جڑا نا پار آیا، آپ دیاں اکھاں چانسو آ گئے. یہ ہے صدمہ. صدمے دی لمٹ نہیں، کسے وقت بھی آ سکتا ہے. تیسرا ہے سوگ. یہ فارسی دا لفظ ہے، عربی اندر انہوں کہندے نے احداد. سوگ مرد واسطے ہوندا ہی نہیں، یہ صرف عورت واسطے ہوندا ہے. لا یحل لامرأۃ مؤمنہ ان تحد ثلاث. کسی مومنہ عورت واسطے اجازت نہیں کہ 3 دنوں تو زیادہ کسی میت دا سوگ منائے سوائے اپنے شوہر دی میت دے. شوہر دا 4 مہینے 10 دن. لیکن عام والدہ والد بھائی بیٹا کوئی رشتہ دار 3 دن اگر وہ سوگ منانا چاہتی ہے منا لے. تے سوگ کی ہے؟ سوگے کے سحری سے بوزینتوں ترک کرم دا نام سوگے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے سوگ والی بی بی سرما نہ پائے، میک اپ نہ کرے، کنگھی نہ پھیرے، خضاب نہ لائے، شوق کپڑے نہ پائے، کسی قسم دا زیور نہ پائے. اے ساری سے بوزینتوں ترک کرم دا نام سوگ. یہ 3 دن صرف عورت واسطے. شوہر دی میت 4 مہینے 10 دن. اگے ہے اکھاں نال، اگے ہے آواز کڈ کے رونا اچھی، نوحہ نہیں. میت دا مرثیہ نہیں پڑھیا جا رہا. ویسے صدمہ غالب ہے، غم غالب ہے، تازہ فوتگی ہے، روندیاں روندیاں آواز نکل آئی. یہ دی لمٹ ہے 3 دن. 3 دن. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 3 دنوں دی مہلت دیتی ہے. جنہوں 3 دن گزر گئے نے تے نبی پاک انہاں دے کول آئے. سونے پیغمبر فرماندے نے آج تو بعد میرے برات تے روئے کوئی نہ. رون تو منع کر دیتا اچھی آواز وچ. تے ساڈے کی حال ہے؟ سال بعد مکان گئی تے ہسدیاں نو روان گئی. اتنے 15 دنوں بعد 10 دنوں بعد درس قرآن مولوی صاحب آپ بھی رو رو کے برا حال تے قوم میں روا رہے نے. یہ کیڑی شریعت ہے؟ اللہ اکبر. حضرات ان بات نہ توجہ فرما دے نہ جے ہن بات ہو رہی سی 3 دن بھورے تے بہنا. میرے پیغمبر نے جڑا 3 دنوں دی مہلت دیتی ہے اے دے چوں بات سارے ہین کہندے نے کہ 3 دنوں دے اندر چونکہ انہاں تے غم زیادہ غالب آیا ہے لہذا انہاں دے کول آؤ صبر تسلی دے کے تے انہاں دے غم ظاہر کرو. لو آجے لوکاں دا میت دے ورثاء دے کول آنا. ہن پتہ چلیا کہ جڑا 3 دن دا کٹھے میت دے واسطے نہیں بلکہ میت دے ورثاء واسطے وے. لو آ مسئلہ آ گیا. چونکہ ضمن بات سمجھانا بڑا ضروری سی. ہن بات نو میں اگے لے چلاں. اہل حدیثو تہاڈی پہچان ہے شرک تے بدعت دا رد کرنا. اگر ساڈے اندر بدعات آ گئیاں شیطان پوری کوشش کر رہا ہے تہاڈے اندر طریقے نہ بدعات گھلن دی. خبردار رہا جے. اے ہوئی تک دنیا تے جماعت نبی پاک دی سنت نو زندہ رکھن والی. اگر نہ وہ بدعتاں آ گئیاں کیونکہ بدعت بڑی نقصان دہ چیز. جے بدعت جدوں بھی آندی ہے کسے نہ کسے سنت دا سر لے جاندی ہے. ذرا سننا حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سننی ابن ماجہ.
میرے پیغمبر فرماندے نے ان قریب ایسے لوکی آن گے، فرمایا جڑے لوکی سنتا نو ویطفئون سنتا ویعملون بالبدعات، فرمایا ایسے لوکی آن گے جڑے سنتا نو مٹان گے، بدعتاں تے عمل کرن گے، سنتاں نو مٹان گے، بدعتاں تے عمل کرن گے۔ ایسے لوکی ہزاراں لکھاں دی تعداد وچ آئے بڑی دیر تو، اور جاری و ساری سنت سامنے رکھ لو، حدیث پڑھو، قرآن پڑھو، بھی آ نبی پاک دی سنت ہے، ادھر نہیں توجہ دین گے۔ دین وے نواں کم ذرا کو دسم دی دیر ویکھیا جے عمل کی جلدی ہوئے گا۔ ہون تے سوشل میڈیا دا دور ہے، آئے دن کوئی نہ کوئی نوی بدعت، آئے دن کوئی نہ کوئی نوی بدعت، آئے دن کوئی نہ کوئی نوی بدعت۔ ذکر دیاں مجلساں ہو رہی ہیں بڑے بڑے عجیب طریقے نال، اللہ اکبر اللہ اکبر۔ حضرات ان بات نہ توجہ فرما دے ڈایا جے میرے دوستا تے ویراں، جس ویلے بدعت آندی ہے اس ویلے سنت کوئی نہ کوئی مٹ جاندی ہے، کیونکہ ان لوکاں دا مقصد یہ ہوندا کہ سنت نو مٹا کے او دی جگہ تے بدعت نو لے آنا۔ میرے پیغمبر دی ایک اور حدیث سنت ہے طبرانی کبیر دی، نبی پاک فرماندے نے ممشا الی صاحب بدعت لیوکرہ فقد آنا علی حدم الاسلام، فرمایا جیڑا بندہ کسے بدتی کول جاندہ ہے او دی حوصلہ افزائی کردہ ہے، حوصلہ فضائی کردہ ہے، فرمایا انہیں دین نو ٹان وچ او دی مدد کیتی، مدد۔ ہن ذرا غور کر دے ڈایا جے نبی پاک دی حدیث تو ثابت ہویا جیڑا دین اندر نویں کم کردا ہے او اللہ دے دین نو ٹاندا ہے۔ کس طرح ٹاندا ہے؟ بڑا آسان، سانو زمینداراں تے گل سمجھنی بڑی سوکھی ہے۔ مونجی دی فصل بیجی، مونجی دی فصل بیجی، کدو کیتا، لاب لائی، پنیری لائی، اجے تھوڑے جے دن گزر دینے، جس ویلے مونجی نے جڑ پھڑیے، مونجی نے جڑ پھڑ لئیے تے ہن ایدی اندر کوئی چیزاں اپنے آپ ہی اگن لگ پئیاں۔ کیوں؟ او جڑی اساں ایک تیلا لایا نا مونجی دا، او دیاں جڑاں چوں ہور نالیاں بھی نکلنیاں نے، پھر بننا ہے بوٹا۔ پتہ جے جڑ وچ اکھاں بن دیاں نے، اکھاں جے چوں نالی نکل دی۔ ہن ذرا غور کر دے ڈایا جے جس ویلے سجے پاسوں نکلن لگی ہے دوسری نالی، ادھر جلدی نال اگ پیا ڈیلا، نالی اگنوں رہ گئی۔ ہن کھبے پاسے نالی اگن لگی تے اگ پئی ادھر ایدی جگہ تے سوانک، نالی اگنوں رہ گئی۔ تیسرے پاسے اگن لگی نالی، ادھر اگ پئی کوئی، نالی اگنوں رہ گئی۔ چوتھے پاسے نالی اگن لگی، ادھر اگ پیا نڑو، نالی اگنوں رہ گئی۔ ہن اے جڑیاں نویاں بوٹیاں اگیاں نے، انہاں نے گھیرا پا لیا، اصل فصل ہوگی کمزور۔ آئی جے بدت، جدو دین وے نویاں نویاں چیزاں آندیاں نے تے اصل چیزاں جڑیاں نے گم کر دیتیاں جاندیاں نے۔ اصل مثال دے طور تے نبی پاک علیہ السلام دے کولو پوچھیا گیا کیف نصلی علیک یا رسول اللہ، سونے پیغمبر جی تواڈے تے درود کیویں پڑھیے؟ میرے پیغمبر فرماندے نے قولو، پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ یا ٹائم تھوڑا ہوئے تے صحیح مسلم تے مسند احمد دے وچوں ثابت ہے صلی اللہ
صلی اللہ علیہ وسلم. ٹائم تھوڑا ہووے تے پڑھ لو باقی درود ابراہیمی ہے. لیکن جس ویلے نواں درود دین وچ آیا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، جدوں مولویاں دا بنایا نواں درود آیا، ہن جتھے 1 لکھ بندے درود اصلی پڑھنا سی انہیں اصلی چھڈیا، نقلی پڑھنا شروع ہو گیا، بدعت اگے آ گئی، سنت مٹ گئی، ندین اگ پیا، فصل اوتھے رہ گئی. اے جے بدعت. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ دین دی اندر نویں کم کردا ہے او دین نو ٹھاندا ہے، جیڑا او دی حوصلہ فضائی کردا ہے دین نو ٹھان وچ او دی مدد کردا ہے. حضرات اور باتاں توجہ فرماندے جایا جے، جدوں وی اضافہ کیتا جاوے نقصان دے گا نقصان. اے ساڈے موٹر سائیکلاں عام دوستاں رکھیاں نے، موٹر سائیکلاں یہ ٹینکی اندر نہ پٹرول پیندا تے انجن وچ پیندا موبلائل، انجن دی اندر موبلائل پیا 70 موٹر سائیکل دی اندر 1.25 لیٹر موبلائل پیندا ہے. میرا دل چاہیا تہاڈا دل کیتا یار موبلائل تھندا بڑا ہے ذرا زیادہ نہ پوا لئیے، 1.25 لیٹر دی بجائے لیٹر پوا لئیے، تھندا بڑا ہے، انجن نو ذرا واہ آرام چ رکھے گا. مکینک جڑا دا کاریگر وہ کہندا نہیں سیلاں پاڑ دے گا. اساں کہا چل یار چھڑ تیری کیڑی گل ہے، تو پا لیٹر. جو ہی لیٹر پایا جیڑی دی حد سی انہوں ودایا، اضافہ کیتا، اجے تھوڑی کلومیٹر چلیا تے سیلاں لیک ہو گئیاں. اور میرے پیاریو دین مکمل ہو گیا ہے. جیڑا دے اندر اضافہ کرے گا دین دیاں سیلاں پاڑے گا، تے جدوں او دین دیاں سیلاں پاڑے گا تے اللہ او دیاں سیلاں پاڑ دے گا. کیویں پاڑے گا؟ لو ذرا سماعت فرمایا جے. حضرات ان بات نہ توجہ فرماندے جایا جے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی پیش کرنا. سب تو پہلے قرآن پاک سورہ کاف دی ذرا تلاوت کرنا، سماعت فرماندے جایا جے. اللہ ارشاد فرماندے نے بدعت کیے، فرمایا قل هل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیهم فی الحیاۃ الدنیا وهم یحسبون انہم یحسنون صنعا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا. رب العالمین دا قرآن 16واں پارا تے سورت طٰہٰ. اللہ رب العالمین ارشاد فرماندے نے سونے پیغمبر تسی یہ نانو کہو کیا میں تنو گھاٹے والے کام نہ دساں، نقصان والے عمل کیڑے نے؟ فرمایا او لوکاں نے نقصان والے کم کیتے نے جنہاں نے کنہاں نے کیتے نے ضل سعیہم انہاں دیاں کوشاں بیکار گئیاں نے فی الحیات الدنیا دنیا دی زندگی دے اندر وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا. او تے گمان کر دینا سی بڑی اچھا کم پہ کرنے لیکن اچھا نہیں ہو برا کام ہے. اولئک حبطت اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ. فرمایا اے لوکی نے جنہاں نے اللہ دے حکمہ دا تے اللہ دی ملاقات دا انکار کر دیتا ہے فحبطت اعمالہم انہاں دے عمل ضائع ہو گئے فلا نقیم لہم یوم القیامت وزنا. انہاں دے واسطے کل قیامت نو ترازو نہیں لایا جائے گا. کیوں؟ ترازو تے لگنے انہاں لوکاں واسطے جنہاں کو نیکیاں بھی ہویاں تے گناہ بھی ہوئے تلن گے، لیکن انہاں دی بدعت
بدعتاں نے انہاں دے عمل ضائع کر دیتے. قرآن چو پتہ چلیا بدعت عمل ضائع کر دیندی ہے. بدعت عمل ضائع تے برباد کر دیندی ہے. بدعت عمل ضائع کر دیندی ہے. حضرات اور بات ہو رہی ہے بدعت دی. بدعت عمل ضائع کر دیندی ہے. دیکھو کنا بڑا نقصان ہے جے انہاں دین دیاں سیلاں پاڑیاں نے, دین نو ٹھایا تے اللہ نے انہاں دے عمل سارے برباد کر دیتے نے. میرے پیغمبر تے دعا کریا کر دے سن, اللہم انصر من نصر دین محمد. اللہ جڑے تیرے دین دی مدد کردا ہے اللہ تو او دی مدد کر. وخذل من خذل دین محمد, تے جڑا تیرے دین نو ذلیل کردے اللہ تو اونوں رسوا کر دے. نبی پاک دعا کریا کر دے تہاڈیاں اکھاں دے سامنے. ناصر مدنی دین نو رسوا کرن والا اللہ نے رسوا کر دیتا ہے. جڑا کہندا سی میں 25-30 ہزار تو تھلے انہاں نو فون کر کر کہندا مینوں بلاؤ میں فری ہونا. اللہ موقع دیندہ بندے نو سنبھلن دا نہیں سنبھلیا. وخذل من خذل دین محمد صلی اللہ علیہ وسلم. یہ تو ایک مثال ہے, سینکڑوں مثالیں ایسیاں. حضرات بات توجہ فرمایا جے. اور چیف جسٹس دے بھی رسوائی دے دن آ چکے نے. مندراں دی تعمیر دیاں تقریراں کر رہے ہیں. فلانے مندر دی پراپرٹی واپس کیتی جائے گی, چرچ دی پراپرٹی واپس کیتی جائے گی, فلاں دی پراپرٹی واپس کیتی جائے گی. 5-6 مسجداں نو بغیر کسی قانون دے مسمار کر دیتا گیا. اس وقت موجودہ آئندہ تے دے خطرات, خطرناک عزائم اللہ نو اپنی پکڑ وچ لے لوے. جڑا اللہ دیاں مسجداں دا دشمن کہو آمین. جڑا اللہ دے گھراں دا دشمن, اللہ دشمن نو اپنی گرفت وچ جلدی تو جلدی لے لے. ان قریب دا وقت دیکھو گے تسی. تو بات عرض کر رہے ہیں حضرات, جڑی میں بات کر رہا توجہ فرما دے جایا جے کہ جڑا بندہ اللہ دے دین نو ٹھاندا ہے, دین وے نویاں نویں کم کردا, بدعتاں کردا ہے, پھر اللہ پاک اس بندے نو کیویں گھیرا دیندا ہے, کنا نقصان اٹھائے گا. میرے پیغمبر فرماندے نے شر الامور محدثاتھا, دین اندر جو نواں کام ہے شر. شر کی ہوندا ہے؟ شرارت. شرارت کی ہوندی ہے؟ لڑائی دا مڈ. پتہ چلیا بدعت دین اندر لڑائی دا مڈ. جتھے جتھے لڑائیاں ویکھ لو مذہبی نے, بدعت تو ہون گیاں. حق والے روکن گے, بدعتی تے اصرار کرن گے, نتیجہ جھگڑا. اللہ اکبر. حضرات تھوڑا جا بات نو میں اگے چلاندا جاواں, بات تے توجہ فرماندے جایا جے. میرے دوست تے ویراں میں عرض کر دیتا ہے, بات عرض کر رہا ہاں کہ بدعت دے کنے نقصان نے. میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا, سونے پیغمبر حوض کوثر تے اپنے امتیاں نو پانی پلاندے ہون گے. فرمایا میرے حوض تے ٹولیاں دے ٹولے آن گے, ہزاراں دی تعداد اندر ایک ٹولا ہوئے گا. جدوں ایک ٹولا میرے کول آئے گا, چونکہ میرے امتیاں دی پہچان ہوئے گی, انہاں دے وضو والے اعضاء چمک دے ہون گے. فرمایا جس ویلے ٹولا آئے گا میرے کول پانی پین واسطے, آیا ایک ٹولا چہرے چند نورانی نے, مومنہ والی پائیو پوری نشانی نے, پیچھا ہٹایا اگوں ملک گرامی نے, قدرت تھی مولا وچ کند ٹیکائیا, چٹھی اسمانوں سرور احمد نو آئیا. آقا فرمان گے فرشتیو اے تے میرے نے, انہاں دے وضو والے اعضاء چمکرے نے, نمازی نے, آم دیو. فرشتے کہن گے اے نیو امت تیری, اے نیو امت تیری, سرور پہ آریا باغ رسولہ تیرا انہا اوجھاڑیا, دین ورکڈ بدتاں دین بگاڑیا, اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا, چٹھی اسمانوں سرور احمد نو آئیا. فرشتے کہیں گے سونیا اے اونے جنہ تواڈے دین نو بدلیا
گیا تے میرے پیغمبر اینی نفرت کرنگے بتیاں تو فرمان گے سحقن لمن غیر بعدی، انہاں نو میرے تو دور کر دیو جنہاں نے میرے تو بعد میرے دین نو بدل دیتا۔ اللہ نو بھی بیتی تو نفرت، نبی پاک نو بھی بیتی تو نفرت۔ تے صحابہ حضرت عبداللہ بن عمر نو کسے بندے سلام بھیجیا کسے بندے دے ہاتھ، عبداللہ بن عمر فرماندے نے مینوں پتہ چلے ہے او بندہ دین وے نویں کم کردہ ہے، اگر وہ بتاں کردہ تے میری طرفوں نو جا کے سلام دا جواب نہ دھیویں۔ صحابہ بتی بندے تو نفرت۔ حضرات میں عرض کیتا پہلا بدعت دی پہچان کرائی، پھر تانوں بدعت دے نقصان دسے نے، ہن میں عرض کراں بدعت دیاں دفاع جڑے لوگ کی کر دے نے، ویکھو جی جے اسی دین وے نویں کم کرنے ہیں تسی بھی کر دے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سپیکر وے تقریر نہیں کیتی، تسی سپیکر وے جمعہ پڑھان دے ہو، حضرت کار تے بینکے نہیں ہے تسی کاراں تے بیندے ہو۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسجد دا محراب نہیں بنایا، تساں محراب بنایا ہے، سونے پیغمبر نے مسجد دا مینار نہیں بنایا، تسی مینار بنایا ہے۔ نبی پاک دے دور اندر قرآن پاک دیاں سیراں زبراں نہیں سن، ہن سیراں زبراں نے اے وی نواں کام ہے۔ حضرات نے اعتراض کر کے تے بھولے لوکاں نو پھسلایا جاندا ہے، ہن کلے کلے اعتراض دا جواب سندے جا رہے۔ پہلے نمبر تے بات اے وے اے ویکھو جی نبی پاک علیہ السلام نے سپیکر وے تقریر نہیں کیتی، جڑی تانوں میں پہلا مثال دے رہا سا، جدوں منجی دی فصل دی اندر کسے فصل دی اندر اپنے آپ بوٹیاں اوپر نڑو اگے، سواک اگے، کوئی اگے، ڈھیلا اگے، جیڑا اصل فصل نو تباہ کردہ ہے تے زمیندار آپ کوشش کردہ ہے یا دیہڑی تے بندے لاندہ ہے، کہندہ ہے میری فصل دے وچوں جنیاں بوٹیاں اگ دیاں نے جڑاں تو پٹ دیو، ڈیلا پٹ دیو، نڑو پٹ دیو، سواک پٹ دیو، باہر کر دیو۔ ہن دیہڑی دار بندے مزدور اور ڈیلا نڑو پٹ دے فصل صاف ہو گئی، وٹ بننے تے آ گئے، ہن وٹ بننے تے بھی ڈیلا سواں کہاں ہو گیا ہے، ان بھی لگے رمبے نہ کئی نہ کھوتر کے پٹن تے زمیندار کہندہ نا بھئی نا چھوڑ دیو۔ کیوں جی چوری صاحب تسی تے سنو آپ کیا ہے انیل ڈنڈا جن ڈیلا ہے نڑو ہے سواں کے پٹ دیو۔ او بھائی میں تانوں کیا میری فصل دے وچوں پٹو، جدوں فصل دے وچ اگے گا پھر دے گا نقصان، تے جدوں وٹ بننے تے اگے گا چیز اوہی ہے، جدوں وٹ بننے تے اگے گی پھر دے گی فائدہ۔ پھر بات سمجھو، جدوں فصل دی اندر بوٹیاں اگن گیاں پھر دے گا فصل نو نقصان، جدو وٹ بننے تے اے ہوئی ڈیلا اے ہوئی نڑو کہاں اگے گا او بننگے پٹھے۔ او میرے پیاریو جدو فصل دے وچ کوئی نوی چیز آوے او دیندی ہے نقصان، بار وٹ بننے تے نوی چیز آوے او دیندی ہے فائدہ۔ سپیکر فصل دے وچ نہیں، دین دے وچ نہیں، اے بار وٹ بننے تے سپیکر دین دے وچ نہیں۔ حدیث کی کہندی ہے من احدث فی امرنا، ساڑھے دین دے وچ نواں کام نہیں کرنا، سپیکر دین دے وچ نہیں۔ آج بھی اگر کوئی بندہ سپیکر تو بغیر تقریر کرے جمعہ پڑھائے شریعت نے ہوتے کوئی اعتراض نہیں کیتا، یہ تو سہولت ہے۔ اللہ اکبر۔ رہا مسئلہ سواری دا، اللہ ارشاد فرمان دینے والخیل والبغال والحمیر لترکبوها وزینہ ویخلق ما لا تعلمون۔ اللہ ارشاد فرمان دینے فرمایا اے کوڑے تے کھچر تے گدے اللہ نے توڑی سواری واتے پیدا کیتے نے، کئی سواریاں اللہ پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں، جان دے ہی نہیں۔
صحابہ کرام سائیکل نو نہیں سن جاندے، موٹر سائیکل نو نہیں سن جاندے، کار بس ٹرک نو نہیں سن جاندے، نویاں سواریاں اللہ جڑیاں نویاں سواریاں گیاں کرنا کیے فرمایا لے ترکبوہا انہاں تے تساں سواری کرنی ہے۔ کیوں؟ اس واسطے کہ سواری دین دے اندر نہیں، اے باہر وٹ بننے تے وے، باہر وٹ بننے تھے، دین دے اندر نوے کام نہیں کرنے، کورساتاں 40واں جشن میلاد اے ساریاں چیزاں دین دے اندر نے، باہر وٹ بننے تے نہیں، اے دین دے اندر نے، اندر دین دے اندر نوے کام نہیں کرنے، دین تو باہر دنیا دے کم نوے نوے آن کے کر لو ایجاداں نے۔ حضرات تیسرے نمبر تے آ گیا محراب، ویکھو جی اے تے دین دے اندر ہے، ہاں اے دین اندر لے کر پہلا ثابت ہے۔ حضرت زکریا نے اللہ تو بھڈے وارے پتر منگے آئے تے زکریا دعا کر کے محراب اندر کھڑے ہو کے نماز پہ پڑھ دے نے، فرشتے آ جاندے نے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب، فرشتیاں نے آ کے زکریا علیہ السلام نو پتر دی بشارت دیتی تے زکریا کتھے سن؟ محراب و نماز پڑھ رہے سن۔ کیا اللہ نے قرآن میں بدعت دا ذکر کیتا ہے؟ کیا اے بدعت وچ حضرت زکریا نماز پڑھ رہے نے؟ بدعت تو وے جڑی پہلا دین چو نہیں تے محراب تے دین دے وچوں ملن دے ہے، جے قرآن دین نہیں تے دین ہے کی ہے؟ حضرت عمر رضی اللہ کے زمانے مسجداں بڑیاں، محراب بنائے گئے، نال چھوٹیاں چھوٹیاں محرابیاں بنائیاں گئیاں، محراب دیا دیوار تھوڑی ٹیڑھی کر دیتی جاندی، خطیب بولے آواز ٹکرائے واپس محرابی وچ جائے، گھوم کے آئے، سپیکر دا کم دے وے۔ کیا صحابہ نے بدعت کی تھی؟ محراب مینار دا مسئلہ آ گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قرب قیامت عیسیٰ علیہ السلام آسمان تو اترن گے بیت المقدس تے مشرقی سفید مینار تے، مینار دا ذکر آ گیا۔ حضرات ان بات توجہ کرے آجے رہا گیا مسئلہ قرآن دے اعراب دا۔ عربی زبان ویکھو نا ساڈی اردو زبان ہے، اسی بغیر زیراں زبراں تو پڑھنے ہیں، کدی زیر زبر پائیے ہوتے اسی پڑھنے ہیں نا، کیونکہ ساڈی زبان ہے۔ عرب لوگاں دی زبان عربی انہاں زیراں زبراں دی لوڑ ہی نہیں۔ جدو اجمیاں واسطے پڑھن واسطے قرآن تیار کیتا گیا، چھاپیا گیا یا لکھیا گیا، زیراں زبراں ڈالیاں گئیاں تاکہ اجمی لوگ کتے پڑھن اندر غلطی نہ کرن۔ یہ ساڈی سہولت ہے۔ رہا مسئلہ کہ اے نواں کم نواں نہیں۔ میرے پیغمبر تے جدوں قرآن اتریا، جبریل آئے، جدوں قرآن لے کے پہلی وحی لے کے آئے نے، آ کے کہندے نے اقرا بسم ربک الذی خلق۔ دسو زیراں زبراں پڑھیاں گئیاں نے کہ نہیں؟ یہ تو دین دے وے ثابت نے، تے بدعت تے ہوے دین وچوں ثابت نہ ہوے۔ بدعت تو ہوے جو دین تو پہلا ثابت نہیں، دین وے نواں کام۔ اس واسطے میرے پراؤ، میرے بزرگوں، میرے بچیوں، میری بیٹیوں، میری ماں بہنوں، بدعت تو بچو، بڑی خطرناک چیز جے۔ اللہ نو نفرت جے بدعت کا بتی بندے تو، نبی پاک نو نفرت جے، صحابہ اکرام نو نفرت جے، عمل برباد کر دے گی، جہنم دا بالن بنا دے گی، گمراہی جے بدعت۔ جدوں بھی کوئی کام ایسا جڑا تانوں کھٹکے، پہلے اپنے علماء کرام دے کولوں پوچھ لیا کرو، آ دین اندر کتے نواں کام تے نہیں؟ جی میں کئی ساڑھے اہل حدیث بھی کہلاندے اہل حدیث نے آ سالگرہ ہو رہی ہے تو او کی کر دینے جشن میلاد کی ہے، وہ بھی تے سالگرہ ہی ہے نبی پاک دی۔ نبی پاک دی سالگرہ اگر کو منائے، اسی یعنی دین و نواں کام بدعت، تے کوئی اہل حدیث اپنے پتر دی منائے تے وہ سنت ہے، وہ بھی بدعت ہے۔ ایسیاں چیزاں تو بچو، اللہ سانو بچن دی توفیق دے۔ آخر